ظالمہ نے کیا کہتا علی اکبر دی لاش کو لٹایا نال قاسم دی لاش لٹائی تمام نال غازی عباس دی لاش تمام عین محمد دی لاش تمام لاشیں میں زمین تے سملے دے گئے ظالمہ نے گھوڑے چھوڑ دیتے نے گھوڑے حضرت امام حسین دی لاش دے گھوڑے دوڑ کے بتے آن ایمان والو گھوڑے بھج دے بتے آن اگلے جملے تے توجہ کرو حضرت بی بی زینب دی نظر پئی ہے جنہ امام آخری جملے ہیں آخری جملے توجہ کرو جنہ حضرت بی بی زینب دی نظر پئی ہے امام حسین دے وجود تے گھوڑے دوڑ دے پین بی بی نے منہ کی تے مدینے دو آدھی یا محمد اے میرا نانا محمد کریم آدھے کسی جڑے حسین کو چپ چپ تے تھکدا نام ہے جڑے حسین کو مونیاں پہ جاتے تھکدا نام ہے جڑے حسین کو سینے پہ کھلے نام ہے ظالمہ نے حسین دے وجود تے گھوڑے دوڑا دیتے نے نانا کوئی غسل لیمن والا کہیں نہیں کوئی کفن کمامن والا کہیں نہیں کوئی گفرامن والا کہیں نہیں نانا آدھے کسی جڑے دھیاں نال کیا سلوک ہے حضرت بی بی زینب نے ایسے الفاظ آئے اپنے قاتل بھی رومن لگے اپنے دشمن بھی رو پائے حضرت بی بی زینب فرمائے ظالمو میں تیرا کو شہید بھی تسا کیتے اور روندے بھی تسا پہوے اللہ کرے قیامت کی پیٹے دے رہو نال روندے رہے بجو حضرت امام حسین کی شہادت میں بڑا اوکھا ہے